نفس ذائقة الموت كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. جس دور پہ دنیا نازاں تھی اب ہم وہ زمانہ بھول گئے، اوروں کو جگانا یاد رہا، خود ہوش میں آنا بھول گئے. منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں، جی ایسا لگایا جینے میں، مرنے کو مسلمان بھول گئے. یاد آئے اللہ دے ولی مولانا عبد الرحمن عاجز، میرے ذمے فکر آخرت والا عنوان لگے، فرماندے نے جانا ہی جب یاد نہیں تو پھر آنا بھی ناکام گیا. سچی بات کہی اللہ والے نے، فرماندے نے جانا ہی جب یاد نہیں تو پھر آنا بھی ناکام گیا. آنے والا جائے گا، صبح ہو گیا یا شام گیا. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا میرے اور تواڈے پیر و مرشد راہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم اور پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ کہہ دو سارے مل کے صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے. میرے پیارے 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 بھائیوں، محترم ساتھیوں، بزرگوں، ذی وقار علماء کرام، معززین کرام اور میری قابل صد احترام ماؤ معززات بہنوں، عزیز طلباء کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال اج دے اس تبلیغی اور اصلاحی پروگرام نو جڑا خالص اللہ دی رضا او دی خوشنودی واسطے اے پروگرام منعقد کیتا گیا. شان قرآن کانفرنس رکھی گئی اور ہر خطیب قرآن اور اللہ دے نبی دا فرمان جو قرآن پیارے نبی صلی اللہ علیہ وسلم تے نازل ہویا ہے اسے چیز نو بیان کردہ آ رہے ہیں. میرے ذمے قرآن و حدیث وچوں اے مضمون لگایا گیا کہ میں بیان کراں میرے حاجی ولایت علی صاحب حفظہ اللہ تعالی، اللہ میرے پیارے ویر دی زندگی اپنی حفاظتہ دے نال لمبی فرما اور انہاں دا ساڈا میرے حاجی خالد صاحب دیگر جماعت دے جتنے بھی احباب ہو اللہ سارے دا خاتمہ ایمان تے فرمائے. اللہ سونا ساڑیاں ایتھے لگیاں ہویاں گھڑیاں نو قبول و منظور فرما لوے. توجہ فرمانا ذرا غور نال بات نو سنیا جے، میں بات لمبی نہیں کراں گا. پیارے محبوب پیغمبر دا نام نامی اسم گرامی آوے درود پاک ضرور پڑھنا ہے. صحابی رسول دے نات رضی اللہ تعالی عنہ ضرور کہنا ہے. صحابیہ دے نات رضی اللہ تعالی عنہا یہ ضرور کہنا ہے. اور اللہ دے ولی دا نا آ جائے چل دیا تے پھر رحمت اللہ علیہ کہنا ہے. اور باقی قرآن سبحان اللہ تو میں منع نہیں کرتا، سبحان اللہ اوتھے پڑھنا ہے، اوتھے کہنا ہے کہ جتھے کوئی معنی بھی بنتا جڑتا ہوئے گل سمجھ آوے. اے ویکھو نا
اج دا میرا بیان ہے، جتھے جہنم دے تذکرے، کتے جناب قبر دے عذاب دے تذکرے، کدھر آخرت دی ہولناکیاں جو بیان ہونیاں نے، آخرت اندر کیسے کیسے مناظر گزر رہے نے، فکر آخرت دا عنوان، آخرت دی فکر پیدا کرنے واسطے اتھے دے خال سبحان اللہ شاید پوری تقریر اندر ہی نہ موقع ملے کہن دا، تو برکیف انج نہیں ہونا چاہیے کہ بندہ خطیب کچھ کہہ رہا ہوئے اگوں ہنگارا کچھ بھری جاندے ہون کہ پھر تے واز ہوندا ہی نہیں، ٹھیک ہے نا؟ بات سمجھا جے ذرا توجہ نال، میں عرض کر رہا اللہ اکبر، اللہ فرمایا الا یا ساکن القصر المعلا ستدفن عن قریب فی التراب لہ ملک ینادی کل یوم لدول الموت وابن للخراب۔ اللہ والے نے عربی دے اندر شعر لکھیا ہے جڑا میں پڑھیا ہے، کہندے نے خبردار اللہ عین نال نہیں حمزے نال، جس الف تے زبر زیر پیش آ جائے کاریاں دی زبان اندر انہوں حمزہ کہندے نے، حرکت والا ہے۔ اللہ اکبر، یعنی الا یا ساکن القصر المعلا، اے بلندو بالا محلات اندر رہنے والے، مزین تے خوبصورت کوٹھیاں تے مکان اندر رہنے والے، کدی غور کیتا لدو، کدی غور کیتا ہے ستدفن عن قریب فی التراب، عن قریب تین مٹی ہیٹھ دفن کر دیتا جائے گا۔ لدو اگے اللہ والا کہندا ہے لدو لہو ملک ینادی کل یوم، ہر روز آواز لگانے والا فرشتہ آواز لگاندا ہے، کہندا ہے لدو للموت وابن للخراب، بندے آپ پیدا ہوئے ہیں تے مرن واسطے، عمارتاں بنائیاں ڈھے جانے واسطے، چونے گچ بنا لیاں، عمارتاں بڑے بڑے قلعے بنا لے، آخر انہوں نے بھی ختم ہو جانا ہے۔ شاہی قلعہ ہی لا لو، کیوں جی ایویں ہاتھ لاؤ تے سیروں مٹی چڑھ لگ جاندی ہے۔ اللہ اکبر، اللہ اللہ، کہ جناب لدو للموت وابن للخراب۔ ادھر توجہ فرمانا ذرا، میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مہاجر ہو کے مدینہ منورہ دے اندر پہنچے، بنو سالم دے محلے دے اندر سب تو پہلا خطبہ جمعہ میرے نبی نے فکر آخرت دے عنوان نال پڑھایا، اس مضمون نال میرے نبی نے پڑھایا۔ آج عمرہ کرنے والے حج کرنے والے جاندے نے نا مدینہ منورہ چ، اس جگہ تے مسجد جمعہ بڑی ہوئی، بہت بڑی مسجد جمعہ ہے جی، مسجد کا نام ہی جمعہ رکھ دیتا ہے۔ اللہ اکبر، اللہ، جتھے سب تو پہلا جمعہ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے پڑھایا۔ اللہ اکبر، تے فکر آخرت دے عنوان نال 16 چک اندر میرا بھی یہ پہلا ہی بیان ہے اتفاق نال، کہ بس ایتھے بھی میں چاہنا کہ جناب ایک بنیاد بچ جائے، جویں سونے محبوب صلی اللہ علیہ وسلم نے مدینہ منورہ جا کے بنیاد بنی آخرت دی فکر واسطے۔ اللہ اکبر، توجہ دلائیے، ادھر ویکھنا، ذرا غور کرنا۔ اللہ اکبر، میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد، کہہ دو ذرا، کہہ دو سارے مل کے، کہہ دو صلی اللہ ماشاءاللہ صلی اللہ علیہ وسلم۔ صحابہ کرام اللہ تشریف فرمانے، میرے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ حضرت اگیوں پچھوں سجیوں کھبیوں چاند دے گرد حالا بنے ہوئے، سورج دے گرد فضا بنے ہوئے، حضرت آسے پاسے موجود۔ میں عرض کر رہا پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی کوثر و تسنیم نال دھلی ہوئی زبان موتی بکھیرے،
حضرت فرماتے ہیں صحابیو اللہ دے دربار اندر گناہ کرنے والا بندہ بھی جائے گا, نیکیاں کرنے والا بندہ بھی جائے گا, مگر دوویں پچھتاندے ہوئے نظر آن گے. صحابہ حیران ہو کر کے رہ گئے. اللہ دے پیارے محبوب جڑا گناہگار بندہ ہے, اللہ تے اللہ دے رسول دیاں بغاوتاں کرنے والا بندہ, نافرمانیاں کرنے والا بندہ اللہ دے دربار اندر پہنچے گا, او دیاں برائیاں دی وجہ کر کے او دا مسکن, او دا ٹھکانہ جہنم دکھلایا جائے گا. ہاں اپنے ٹھکانے نو ویکھ کے پچھتائے گا, روئے گا, چلائے گا. اللہ نے قرآن اندر ایہو جنہ فرمانا تے رونے چلانے نو بیان فرمایا ہے. کہن گے اپنا مسکن ویکھ کر کے, اپنا ٹھکانہ جہنم دے اندر ویکھ کر کے آکھن گے ربنا ابصرنا وسمعنا فارجعنا نعمل صالحا موقنون. ایتھے مولانا ترجمہ کر گئے نے رو رو کہسن دنیا اندر بیج ربا ایک واری, من قرآن حدیث نبی دی تے کریے تابعداری. حکموں سی ہن دنیا اندر ہرگز مول نہیں جانا, بچ جہنم سخت عذاباں دائم تیرا ٹھکانا. اللہ دے نبی گناہگار بندہ پچھتاوے انہوں تے پچھتانا چاہیے, مگر نیکیاں کرنے والا بندہ, حاجی صاحب نمازہ پڑھنے والا نمازی, حجہ کرنے والا حاجی, سخاوتہ کرنے والا سخی, قرآن پڑھنے والا قاری کیوں پچھتائے گا؟ اللہ اکبر. اللہ دے پیارے محبوب نبی نے فرمایا جدو اللہ دی بارگاہ دے اندر ایدیاں نیکیاں دا اجر ملنا ہے, اس ویلے پچھتا کے کہے گا اے کاش مینوں پتا ہوندا اللہ تیرے دربار اندر نیکیاں دا ایڈا مل پیندا ہے, میں بد ود کر کے نیکیاں کردا, ایک منٹ بھی ضائع نہ کردا, مگر اس ویلے دے پچھتانے دا کیا فائدہ؟ اللہ نے مہلت دتی ہے, اپنی آخرت دی فکر پیدا کر, آخرت واسطے تیاری کر لے. جس بندے نو دنیا دی زندگی 100 سال نصیب ہو جائے, 100 سالہ زندگی مل جائے, 50,000 سال دے قیامت والے دن دے مقابلے دے اندر 1.5 منٹ بندا جے. 100 سالہ زندگی 1.5 منٹ بنتا ہے صرف. اللہ اکبر. اللہ کنوں 100 سال کنوں 1.5 منٹ ملنا ہے پتا ہے کسی نو؟ اللہ اکبر. کوئی کل ٹریا, کوئی پرسوں, کوئی اج ٹریا, بس ہے جی, کوئی سویرے کوئی شام ایویں جار, پتہ نہیں چلتا نہ کوئی جناب عمر نو ویکھ دی موت دا ایک وقت مقرر ہے. اللہ اکبر. اللہ اللہ. اس واسطے تے میں ویر عرض کرنا چاہنا, قرآن بھی پڑھیا, خطبے اندر ایت پڑھی ہے کہ ان اجل اللہ اذا جاء لا یؤخر لو کنتم تعلمون. بندے موت ایک ہو جی آن ٹل حقیقت, ایک لمحے دا بھی اگا پچھا نہیں دے ہو سکتا. ادھر ویکھنا, توجہ فرمانا, غور نال بات نو سنی طالب علم دی, ادنا جے طالب علم دی بات نو سن, فکر آخرت پیدا کر لے. میرے پیارے ویر, اللہ دے پیارے پاک پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم ایک مرتبہ صحابہ کرام اندر اٹھ کر کے کھڑے ہو گئے, اللہ دی حمد و ثنا بیان فرمائی, یعنی خطبہ میرے نبی نے ارشاد فرمایا. یہ بات نصیحت واز دیاں گلاں اجے تک شروع فرمانا ہی چاہتے سن. اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم بھی سنتے نے, صحابہ نو بھی آواز سنائی دیتی, ایک زوردار دھماکہ دار آواز سنائی دیتی. پیارے نبی صحابہ نال مخاطب ہوئے, آپ فرماندے نے صحابیو
بھلا جان دے ہو کادی آواز ہے؟ صحابہ اندر قرآن ہی مچ گیا ہے، ہاں جی پریشانی دے عالم اندر عرض کرتے ہیں سونے اللہ جانے یا اللہ دا رسول جانے؟ کی مطلب؟ اللہ جڑا عالم الغیب ہے، علام الغیوب ہے، غیباں دا علم رکھن والا اللہ ہے، وہ اللہ کلا جاندا ہے دلاں دے بھید جانن والا کلا اللہ جاندا ہے، یا پھر وحی دے ذریعے تہانوں پتہ چلیا ہوئے گا، تہانوں پتہ ہوئے گا، اللہ نے وحی دے ذریعے دسیا ہوئے گا۔ اللہ دے پیارے نبی فرماتے ہیں ہاں ہاں صحابیو میرے تے آسمانہ تو وحی نازل ہوئی ہے، اللہ نے دسیا ہے آج تو 70 سال قبل جہنم دے اندر ایک پتھر سٹیا گیا، اے پوری رفتار نال تیزی نال جہنم دی تہ بننے سفر کردا رہا، سفر کردا رہا، 70 سالاں بعد آج جو جا کے جہنم دی تہ اندر پہنچیا ہے اے او دے گرنے دی آواز ہے، بس صحابہ دیاں تے چیخاں ہی بلند ہوئیاں، اتنا زیادہ روئے انہیں مسجد اندر ڈسکیاں دیاں آواز آ رہی ہیں، رونے دی آواز بلند ہو رہی ہے۔ ایک مارڑو جیا غریبڑا جیا صحابی میرے نبی دا اتنا زیادہ روندا ہے او دے تو رونا جھلیا ہی نہیں جاندا، رونا تھامیا ہی نہیں جاندا، اور روندے روندے اٹھ کے چیخ نکل دیے تے جناب اٹھ کے کھڑا ہو جاندا ہے تے کہندا ہے انی اخاف اللہ، میں اپنے اللہ کو ڈر گیا، اللہ کو ڈر گیا۔ یہ کوئی وظیفہ اپنی زبان تے جاری کیتے ہوئے بس روندا جاندا ہے، سدھا جا کے اپنے گھر اندر چار پائی تے ڈگ پیندا ہے، اے تے منجی نال منجی بندا چلا گیا، اٹھن جوگا بھی نہ رہا، نماز تے بھی نہیں آن جوگا۔ میرے نبی نے کئی دن نماز تے نہ ویکھیا، حضرت ایک دن نماز تو فارغ ہویا، فرماندے نے صحابیو او میرا مارڑو جے جسم والا غریبڑا جا صحابی جڑا جہنم دی اگ دا تذکرہ سن کے اس دن سب تو زیادہ روندا سی، اس دن تو بعد نظر نہیں آیا، انہوں کی بنی پتہ چلاؤ۔ صحابہ عرض کردے نے اللہ دے نبی جی پتہ کرنے دے بعد دس سکنے مسئلہ سمجھو مسئلہ، اللہ دے نبی اگر عالم الغیب ہوندے حضور کدی بھی نہ پوچھ دے کیوں جی آپ نو پتہ ہونا چاہیے سی نا، ہاں جی عالم الغیب نو پتہ ہوندا ہے، لکیاں گلاں وی او دے سامنے لکیاں نہیں ہوندیاں، جڑا عالم الغیب ہے او اللہ ہے جڑا کلا ہے، بولو او اللہ جڑا عقیدہ بناؤ، بغیر عقیدے دے سارے عمل برباد ہو جان گے۔ اللہ اکبر۔ ہاں جی پھر نبی دے صحابہ اللہ دے ولی نے، بولو اللہ دے ولی نے، تے ولی عالم الغیب نہیں جے ہوندا، نبی عالم الغیب نہیں جے ہوندا، فرشتہ عالم الغیب نہیں جے ہوندا، اے غیب دا علم رکھنا اے صرف اللہ دی صفت ہے۔ اللہ اپنی ذات وچ بھی وحدہ لا شریک ہے اور اپنی صفات وچ بھی وحدہ لا شریک ہے۔ گل سمجھو، گل سمجھو، پیارے نبی دے صحابہ او ولی جنہ دی ولایت دا رجسٹریشن آفس اللہ دا عرش ہے، جی اللہ دا عرش ہے نا، اتنے ولایت دیا سنداں جاری ہوندیاں نے نا واسطے اتنے عظیم ولی نے، لیکن اے دے باوجود کہہ رہے نے سونے پتہ کرنے دے بعد دس سکنے ہاں۔ آپ نے فرمایا جاؤ پتہ لگاؤ۔ صحابہ گئے اجازت لے کے وہ گھر دے اندر داخل ہوئے، ویکھیا بندہ کادا ہڈیاں دی مٹھ بنیا ہویا، ہڈیاں دا ڈھانچہ بنیا ہویا ہے، تے جسم تے گوشت ختم ہو گیا، ایدیاں ہڈیاں دے نال ایدی چمڑی چمٹی ہوئی نظر آندی ہے، خوشک ہو کے چمڑی بھی ہڈیاں نال چمبڑ گئی ہے۔ اللہ اکبر اللہ۔ صحابہ دیدہ ہو گئے پریشانی دے عالم اندر، اللہ دے پیارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم پیارے نبی دی خدمت اندر حاضر ہو کے عرض کر دینے، اللہ دے پیارے نبی جی، پیارے محبوب
تہاڈا صحابی تے اتنا کمزور ہو گیا تے منجی نال منجی بن گیا ہے، ہڈیاں دی مٹھ بنیا ہویا، او دے تے جسم تے گوشت مک گیا، چہرے دا ماس ختم ہو گیا، ہڈیاں چہرے تے ڈرونی دی شکل بنی ہوئی ہے۔ اللہ دے پیارے نبی جی او دی تے چمڑی بھی ہڈیاں دے نال چمٹی ہوئی نظر آندی ہے، گوشت بالکل ہی ختم ہو گیا، چمڑی بھی سک گئی ہے۔ اللہ دے پیارے نبی او دی تیمارداری واسطے تشریف لے جا رہے نے، سمجھو مسئلہ سمجھو، پیارے پیغمبر او دی بیمار پرسی واسطے تشریف لے جا رہے نے۔ اے ویکھو جو سونے نبی نے فرمایا، پیارے آقا نے کر کے بھی دکھایا۔ اللہ دے نبی نے فرمایا ایک بندہ سویرے اپنے کاروبار تے جان تو پہلے کسی بیمار بندے دی بیمار پرسی کر کے ٹر جاندا ہے، او دا حال حوال پوچھ کے پتہ لے کے، ہن گل سمجھ آ گئی نا، او دی خیر خیریت پوچھ کے ٹر جاندا ہے، سارا دن اپنے کاروبار تے لگیا رہندا ہے، آفس وچ بیٹھا رہندا ہے، مزدوری کردا ہے، دکان تے بہندا ہے، یا جناب اپنے کھیتاں چ ہل چلاندا ہے، کم کردا پھردا ہے۔ اللہ اکبر، اللہ اللہ اللہ، اللہ کریم اے دے واسطے 70,000 فرشتہ مقرر کر دیندے نے، دے لیندے تک میرے اس بندے واسطے بخشش دیاں دعاواں کردے رہو۔ اللہ اللہ اکبر۔ اور رات نو سون تو پہلے کسی بیمار کو چلا جاندہ ہے، کہندہ لا بأسا طہور انشاءاللہ، اس تکلیف دے بدلے اللہ تیرے گناہ تو دے گا، تیرے گناہ اللہ چاڑ دے گا تکلیف دے بدلے۔ میرے لے کو حکم ہوئے تے دس، پہلے نال کو افاقہ تیرا صحت ٹھیک ہے کہ اجے تک، برکہ میرے لے کو حکم ہوئے تے دس، چل دو بول بولے ہو دی دل جوئی واسطے، رات نو سو گئے، ساری رات ستا رہا، خراٹے مار مار کے نیند پوری کر رہا ہے، اللہ 70,000 فرشتے مقرر کر دیندہ ہے، اور دے چڑھ دے تک میرے اس بندے واسطے بخشش دیاں دعاواں کر دے رہو۔ اے میرے بیمار بندے نے پوچھ کے سکتا ہے نا، میرا عقیدہ ہے، میرا ایمان ہے، تو ادا بھی ہوئے گا کہ ایک بندہ او دے واسطے 70,000 نہیں، 70,100 نہیں، 7 فرشتے بھی نہیں، ایک فرشتہ اگر صبح تو شام تک او دی بخشش واسطے دعا کرے تو او دے گناہ بخشے جان گے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ایتھے 70,000 فرشتہ دن نو، 70,000 ہی رات نو بندیا، او کوئی آخرت واسطے، آخرت کی تیاری واسطے کچھ عمل تے کر، کتنا آسان جا عمل ہے۔ واہ اسلام تو کیسا ایک لڑی اندر اسلام نو ہاں جی پرویا ہے مسلمانوں۔ اللہ اکبر، اللہ اللہ۔ تو برکت اللہ دے پیارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، پھر کہو دے کہہ دے صلی اللہ علیہ وسلم، او دی تیمارداری واسطے تشریف لے گئے، اجازت لے کے اللہ دے نبی پردہ کروا کے او دے گھر دے اندر داخل ہوئے۔ اللہ اکبر، دیکھو کیسا نبی ہے، پردہ کروا کے میرے نبی اجازت لے کے اپنے مرید، اپنے صحابی، اپنے غلام دے گھر دے اندر داخل ہوئے، ماڑے تے غریبڑے دے صحابی دے گھر دے اندر داخل ہوئے تے اجازت لے کے، سبحان اللہ سبحان اللہ۔ اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم ویکھدے نے اے تے چہرے تے ماس واقعی نظر نہیں آ رہا، ڈرونی جی شکل بنی ہوئی ہے۔ حضرت فرماتے نے مٹھڑے صحابی اے بیماری کدرے رب کولوں منگ کر کے تے نہیں لے لئی، منگ کر کے تے نہیں لے لئی۔ عرض کردہ اللہ دے نبی جی گل تے کچھ ایویں طرح دی ہے، جدوں میں جہنم دی گہرائی دا تذکرہ سنیا، او دی اگ دا تذکرہ سنیا، میں آخیا میں تے ماڑو جا بندہ، کمزورا جا بندہ، میرے تو دنیا دی اگ نہیں سہی جاندی، جہنم دی اگ جڑی دنیا دی اگ نالو کم از کم 70 گنا زیادہ تیز ہوئے گی، میں کیویں برداشت کراں گا؟ اللہ دے پیارے نبی جی میں اللہ کو دعا کر بیٹھا کہ اللہ دنیا تے جڑا عذاب دینا ہے دے لے، جہنم دی اگ دے عذاب کو محفوظ فرما لئی۔ اللہ دے پیارے نبی فرماتے ہیں میرے صحابی کون عذاباں نو سہنے دی طاقت رکھدا ہے، اے دعا کیوں نہیں کر لئی جڑی میں اکثر دعا کردا رہنا؟ اللہ دے نبی دی جامع دعا حضرت فرماتے نے ربنا
آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اللہ ساری دنیا بھی بہتر بنا، ساری آخرت بھی بہتر بنا، جہنم دی اگ دے عذاب کو محفوظ فرما۔ یہ دعا کیوں نہیں کر لی؟ اس واسطے تے میں اللہ دا قرآن پڑھ رہا کہ ان اجل اللہ اذا جاء لا یؤخر لو کنتم تعلمون۔ میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ دے پیارے پاک پیغمبر آپ فرماتے ہیں موت لذتاں توڑ دینے والی چیز ہے، موت نو بہتیاں یاد کریا کرو جی میرے ویر۔ اللہ دی توفیق نال انشاءاللہ فکر آخرت دا عنوان بیان کراں گا، باقی سفارشاں نہیں، باقی گلاں نہیں، کیوں جی مضمون ایکو ہی چلے گا اللہ دی مہربانی نال۔ ادھر ویکھنا ذرا، میں عرض کر رہا سا میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا موت لذتاں نو توڑ دینے والی چیز ہے، موت نو بہتیاں یاد کریا کرو، آخرت دی تیاری واسطے معاون ثابت ہوندی ہے بات موت نو یاد رکھن والا۔ الغرض اللہ دے قرآن دے حوالے نال ایک بات مثال دے کے پہلے سمجھاواں پھر قرآن پاک دی اگلی بات شروع کراں۔ ادھر ویکھ میں اللہ دا قرآن پڑھیا ہے، ان اجل اللہ اذا جاء لا یؤخر لو کنتم تعلمون۔ ایک چھوٹا جنہ بچہ بول پان نال اپنے بابے نال گلاں کردا ہے، کہندا بابا میں اپنی زندگی دے اندر ایہو جے بھی دن ویکھے جو فصلاں پکیاں کٹی دیاں ویکھیاں نے، باپ دیاں اکھاں چوں آنسو ڈل پیندے نے، کہندے بیٹا اے کیڑی بات ہے جو تو فصلاں پکیاں کٹی دیاں ویکھیاں نے، میں کچیاں لپیندیاں ویکھیاں نے۔ اللہ بچپنے اندر بلا لوے تے تاں مرضیاں والا میرے نوجوان ویر، جڑی دھون رکوع اندر نہیں ہو جھکدی، سجدے دے اندر نہیں ہو ڈگدی، اے آکڑی ہوئی دھون بن دے تے تاں مردیاں والا اگر کسے بڈھڑے بابے بزرگ نو سد مار لوے او دی مرضی دے خلاف کوئی دم نہیں مار سکدا، پھر کیوں نہیں اللہ دا قرآن یاد کردا؟ ان اجل اللہ اذا جاء لا یؤخر۔ ادھر ویکھ ایک بندہ بیماری دی حالت اندر بستر مرگ تے لیٹیا ہوا ہے، رشتے دار تھک گئے، تیماردار اک گئے، تباہ پرسیاں کرن والے اپو اپنے گھراں جا کے سو گئے نے، رات ادھی رات ڈھل گئی ہے، جڑے ستوندی ہے تکلیف پریشان کر دیے، سب تو پہلے اپنی امی نو آواز دیندا ہے، کہندا امی ترین لگی ہوئی ہے پانی پلا دیو۔ ماں کئی راتاں تو پہرا دے رہی ہے، اکھاں چ راتاں گزار رہی ہے تے کہندے انہاں نیندر تے بندے نو سولی تے بھی آ جاندی، کیوں جی ماں نو گلاٹ آیا تے نیند دی گوش اندر چلی گئی، بے ہوشی دا عالم تاری ہو گیا، غشی تاری ہو گئی ہے، ماں نو کوئی پتہ نہیں مینوں کون کی آکھ رہا ہے، آواز نہیں ہوندی، ماں نو نیندر آ گئی ہے، اپنی بہن نو آواز دیندا ہے، بہن سو گئی ہے، اپنے ویرے نو آواز ماردا ہے، ویری سو گیا ہے، مجسمہ شفقت بابے نو آواز ماردا ہے، بابا بھی دی آواز دی پہنچ تو دور ستا ہویا، وہ بھی سو گیا ہے، آواز نہیں ہوندی، بابے نو نیندر آ گئی ہے، آخر کار تھک ہار کر کے آسمان اپنے منہ کر لیندا ہے، کہندا ہے یا اللہ، فوراً آواز آندی ہے لبیک یا عبد اللہ، میرے بندے میں تے حاضر ہی حاضر ہاں۔ اللہ فرماتا ہے میرے بندے میرے بارے چ پوچھنا ہے، عرشاں والیا تو ہی سو گیا ہے کہ جاگنا ہے؟ آواز آندی ہے اللہ لا الہ
اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم سون تے سون نہ رہا میرے بندے مینوں تے کدے اونگ بھی نہیں آئی. اللہ اکبر. ایویں موت دا وقت قریب ہوندا آ رہا ہے. اللہ دا قرآن گواہیاں دیندا ہے. قرآن کہہ رہے ہے کلا اذا بلغت التراقی وقیل من راق. گھوڑو بول گیا, ساتھ چھاتی اندر رک گیا. کہنے قیل من راق. سدو کسی دم درود والے نو بلاؤ, کسی ڈاکٹر تے سرجن طبیب نو بلاؤ. اگر آوازاں دیاں وَظَنَّ أَنَّهُ الْفِرَاقُ. ان ڈاکٹراں تے طبیباں دیاں لوڑاں مک گئیاں نے. دما دروداں والیاں دے دما دروداں دے اندر سر ختم ہو گئے نے. ہن تے فراق جدائی نو بول دے نے. جدائی والیاں گھڑیاں قریب آ گئیاں نے. ادھروں اچانک منظر پیدا ہویا. قرآن کہہ رہے وَالْتَفَّتِ السَّاقُ بِالسَّاقِ. پنڈلی پنڈلی نال لپٹ گئی. پنڈلی پنڈلی تے چڑھ جاندی ہے. لوگ کہندے نے پتہ نہیں بیچارہ کیڑیاں چ پھڑیا پیا ہے. ایتھے کلا نے ایہو جا بھی کلیجہ بنایا ہے جنوں ماں ٹھنڈی چھاں بول دے جے. ماں کہندی ہے اللہ اکبر اللہ. چار اوڑا سن بیچ وٹ کے دی بیماری تے لا چھڑیاں. دکان وک گئی, مکان وک گیا. مزدوریاں کر کے بچیاں دا پیٹ پال دے پھر رہے ہیں, کرایہ تے روز دے پھر رہے ہیں. اللہ کچھ نہیں پلے ہن تے جان حاضر ہے. اللہ دی تھن مینوں بلا لے مگر میرے بچے نو بچا دے. کوئی کسے دی موت نہیں جے مریا کردا. ہر کوئی آپ اپنی ماری بھگت کر کے جا رہے ہیں. ہر غرض اے لوگ گلاں کردے نے. دروں آوازاں آندیاں الا ربک یومئذ المساق. اتے اللہ دی ملاقات واسطے چلا گیا ہے. اللہ دی ملاقات واسطے چلا گیا. کی مطلب فوت ہو گیا؟ کہ واضح سمجھ آ رہا ہے نا ترجمہ؟ ہاں جی فوت ہو گیا ہے. ویرے بھی آخدے 2-4-10 دن بعد, مہینے 2 مہینے بعد قبری چھڈ آواں گے. ہر کوئی کہندا جلدی کرو کفن دفن دا انتظام کرو. کوئی کفن لین واسطے جا رہا ہے, کوئی جناب قبر دی تیاری واسطے دوڑیا, کوئی بیری دے پتر لین دوڑیا جا رہا ہے. کئی میرے ویر موبائلاں تے بیٹھ گئے, کالاں کھڑک گئیاں. ملکا در ملکا آ جاؤ, اپنے پیارے دا آخری دیدار فرما لو. الغرض ایویں نہلانے واسطے پھٹے تے لٹایا گیا ہے. کپڑے چیر پھاڑ کر کے اتار لے گئے نے. اے میری روحانی ماں تے روحانی بہن, اے جڑیاں چوڑیاں بڑے شوق نال پائیاں ڈنڈے مار مار کر کے توڑ دتیاں جان گیاں. ایویں نہلانے دے بعد عام سلے کپڑے گالے چ پا دیتے جاندے نے. میں تے کہنا ترجمہ اپنی میری تیری زبان اندر کر کے اگے چلنا. تھبا سارا گل وچ لیراں دا پا کے رب دا فقیر بنا دیتا جائے گا. اندر والی چادر وچوں دونوں ہاتھ باہر کر دیتے جاندے نے. خالی ہاتھ آواز دیندے نو ویرو یہ سرائے دغر مسافرو, یہاں کوئی کسی کا مقام نہیں. تجھ سے پہلے گئے بہت گزر, ذرا دیکھ
دیکھ ان کا نشان نہیں. لکھاں دے مجمع وچ بولن والے سید عطا اللہ شاہ بخاری آخری عمر اندر ملتان شہر ہے, آخری عمر اندر فالج دا حملہ ہویا, زبان تے اٹیک ہو گیا, زبان بند ہو گئی. کسی نے سرہانے کھڑے ہو کے آخیا وہ زبان جو لاکھوں میں سخن گو رہے تکتے لوگ ان کے منہ کو, وہ زبان گئے آج چپ ہوئی دہن میں گویا زبان نہیں. انج چپ ہوئی ہے جویں منہ اندر زبان ہوندی نہیں ہے, کوئی ہٹو ہٹو دیاں آوازاں نہیں آ رہی. انہوں اٹھا لیا نا میت نو, جنازے نو اٹھا لیا ہے, کوئی نہیں کہندا خان صاحب آ رہے نے, نانا حاجی صاحب تشریف لے آ رہے نے, میاں صاحب آ رہے نے, حضرت علامہ صاحب تے قاری صاحب تشریف لے آ رہے نے, چودھری صاحب جناب نانا نانا ملک صاحب آ رہے. نہیں نہیں نہیں, یہ وجیاں آواز آندی ہی نہیں. ہر کوئی کہندا میت آ رہی ہے, جنازہ آ رہا ہے. تیرے نام ہی بدل گئے بندیا. اپنے نام تبدیل ہونے تو پہلے پہلے اپنی آخرت دی فکر کر لے. جدو تیرا نام رکھ دیتا جائے گا میت, جنازہ, کھٹڑی, منجی, چار پائی, اللہ اکبر, تیرے نام رکھے جان گے بندیا. اگر ایویں جنازگاہ دے اندر جنازہ رکھ دیتا گیا ہے, کئی میرے ویر لمبیاں لمبیاں دعاواں کرتے رہندے نے. کئی میرے ویر جے بات ہو جانے والے واسطے لمبیاں لمبیاں دعاواں, تے کئیاں نے منٹ ایک نہیں لایا, جھٹکا کیتا تے قبر اندر اتار چھڑیا ہے. میرے اللہ, میں کہنا میرے ویر مولوی صاحب زندیاں نال تے ظلم کردا رہو, او مردیاں نال تے ظلم نہ کر. ادھا منٹ بھی کوئی ٹائم ہوتا ہے. اللہ معاف فرمائے. اگر چاہنا ہے کہ تیرے جنازہ پڑھانے دے واسطے لمبیاں لمبیاں دعا کران والے, روڑ والے, آنسو بہان والے لوگ ہون, تے اپنی زندگی دے اندر یہو جے لوگاں نال تعلق جوڑ. ورنہ جہو جے لوگاں نال تعلق رہا دنیا چ, مرن تو بعد انہاں دے تکے چڑھنا ہے, چٹکے والیاں سرکاراں دے تکے چڑھنا ہے. تیری مرضی, تعلق رکھ. مر کے میں عرض کرنا جویں جدا نصیب لکھیا ہویا, نصیب جو اپنا اپنا ہویا نا, جنازہ پڑھایا گیا, ایویں قبر اندر اتار دیتا گیا ہے نا. اجے قبر اندر اتارنے والے پیر ہی نہیں نکلتے, لوگ مٹی پان لگ جاندے نے. کوئی نہیں آکھدا میں تے اپنے ویرے نو ہونے ہونے میں لا کر کے لینا, تسی مٹی پان لگ گئے جے. نا نا نا, ہر کوئی کہندا دو دو تین تین بک مٹی دے پا دیو, مٹی پان دا ثواب ملدا جے. کسی نے کیا خوب تھے نقشہ ہی بن کے رکھ چڑھتا ہے کہ میت زبان حال نال پکار دی ہوئی نظر آندی ہے, زبان حال نال کہندی ہے کسی کے منہ سے نہ نکلا میرے دفن کے وقت, ان پہ خاک نہ ڈالو یہ نہائے ہوئے گئے. ہر کوئی کہندا دو دو تین تین بک مٹی دے پا دیو, مٹی پان دا ثواب ملدا جے. منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری. اس سے مٹی وچ پیدا ہوئے, اس سے مٹی وچ دوبارہ لوٹائے جاؤں گے, اس سے مٹی وچ پھر دوبارہ اٹھائے جاؤں گے. مولانا عبد الرحمان عاجز مالیر کوٹلوی پھر بول گئے, فرماندے نے تو خاک سے پیدا ہوا, خاک میں مل جائے گا, ہے وہی انجام تیرا جو تیرا آغاز تھا. اللہ اکبر. اللہ الغرض نے قبر میں مٹی برابر کر دیتی گئی ہے. ہن پھر ویر کنی نہیں لگ جاندے, حال وال نہیں بجاندے. اے نہیں آخدے ویریا کیڑی جمعرات نو آئے گا, کیوں آخیا بھائی سوموار والی رات, ہفتے والی رات, اتوار والی رات, کیڑی رات تشریف لے آئے گا. نا نا, رسیاں طرح پرانوں کر کے ٹر پیندے نے. ایتھے پھر کسی نے کمال درجے دا انداز پیش کیتا ہے نا, کہندے نے مٹی میں دبا کے چل دیے دعا نہ سلام, پتا نہیں پل بھر میں کیا ہو گیا زمانے کو. ہونا کسی ویریا, ہونے ہونے چنگا پلا, ہونے ہونے کی ہو گیا. کل نفس ذائقۃ الموت,
الموت كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. گلاں دور جا رہی نے لیکن آؤ میں گل فولی کردا ہویا سمیٹدا ہویا آخر تے گل جانی چاہنا. ادھر ویکھو لمبی بات 2-4 گھنٹیاں دی 2 منٹ اندر بابا جی علی محمد سمسام رحمت اللہ علیہ فرما گئے فرماندے نے جدو چابی عمر دی مک جانی گھڑی چل دی رک جانی او تیرے کم اور لے کے تے رہ جانے تیرے کوٹ امیداں دے ٹہ جانے او نبضاں رہن حکیماں دے ہاتھ پھڑیاں گولی موت دی سینے وچ ٹھک جانی سمجھے محل تے ماڑیاں چھڈنے نہیں جھنڈے وچ اجاڑاں جا گڈنے او دودھا مکھنیاں پلیا بلوانا تک ملکاں جب بھی سک جانی چاچے تائے تے ماں پیو روڑ پے سورے سالے بھی گودیاں کھوڑ پے بھائی کہنا کہ ساڑی ماں بج گئی کمر بڑھڑے باپ دی جھک جانی او جڑی بیوی تیرے سر تے کلول کرے جاوے صدقے تے مٹھے مٹھے بول کرے اج لاش مو ویکھ کے ڈرن لگی اکھاں ٹڈیاں وراچ ونگی سک جانی جڑی مل مل مخمل ول تھکدی سی سونے چاندی نو لا کے پراں سٹدی سی اج لیرال فقیراں دے اج لیراں آل فقیراں دے روندی دی آنکھاں وچ ہنج وی سک جانی او جڑے بچیاں نو لاڈ کراوندا رہو سونے سونے کپڑے لیا کے پواوندا رہو اج بازاراں وچ رلدے نے نہیں سک جانی آس مک جانی سدھے منہ جو کھان مٹھیائیاں نا ہلے گوشت دودھ ملائیاں نا اج بھٹیاں تے ریڑاں چک دے تقدیر نہ رب دی اک جانی. آخر تے بابا جی سمسام رحمت اللہ علیہ اپنے آپ مخاطب کر کے کہندے نے ویکھی سمسام نہ موت وسار بئی کتے لوڑا نہ تتیا مار بئی بس او آ گئی بس آ گئی او وچ جندڑی مک جانی جدو چابی عمر دی مک جانی گھڑی چل دی رک جانی او تیرے کم اور لکھے تے رہ جانے تیرے کوٹ امیداں دے ڈہ جانے. ہن کہنا میری بڑی بزی لائف ہے مصروف زندگی گزار رہا میں بزنس مین ہاں کاروباری بندہ نہیں دل کردا نہیں میرے کول ٹائم میرا تیل نہیں ملتا مسجد اندر آن تے او بندیا تیرے کم اور لکھے تے رہ جانے تیرے کوٹ امیداں دے ٹہ جانے او نبضاں رہن حکیماں دے ہاتھ پڑیاں گولی موت دی سینے وچ ٹھک جانی. ہن گل سمجھ آئے گی کل نفس ذائقۃ الموت کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ. حضرت ابو بکر صدیق سارے قیدر رضی اللہ تعالیٰ بستر مرگ تے لیٹے ہوئے نے نا صدیقہ کائنات سرانے بیٹھی ہوئیاں نالے تے روئی جاندیاں نالے پڑھ دیاں نے وَبِيَضُ يُسْتَسْقَى الْغَمَامُ بِوَجْهِهِ ثِمَالُ الْيَتَامَى عِصْمَةٌ لِلْأَرَامِلِ. ایک وجہ سونا چہرہ ہے جنہوں میں کیا
آسمانہ تو بدل وسن لگ پیندے حضرت ابو بکر دی آنکھاں چوں آنسو چل پے آنسو آ گئے فرماندے نے بیٹی میری تکلیف تو ناجائز فائدہ نہ اٹھاویں اے چہرہ جناب محمد رسول اللہ دا جنہوں ویکھیا آسمانہ دے بدل رحمتاں دی فوار برسان لگ جاندے نے اے تے چہرہ سونے محبوب دا ہے بیٹی تیری رونے دی وجہ کی ہے کیا اس کر کے رو رہی ہے تیرے ابے نے اپنے دور اقتدار اندر یتیمہ نال چنگا سلوک نہیں کیتا حق والیاں دے حق نہیں دلوائے نانا ابوے تے بات نہیں اور پھر دیئے اس کر کے رو رہی ہیں تیرے ابے نے اپنے دور حکومت اندر اپنا گھر مال نال بھر لیا بلڈنگاں بنا لیاں مربے خرید کر لے میں اپنی بینک بیلنس جوڑ لے جوڑا جوڑ لیاں نانا ابوے بھی بات نہیں ہے اور پھر دیئے تیرے رونے دی وجہ کی ہے حضرت عائشہ عرض کر دیاں بابا میں روتے اس کر کے رہی ہاں آج خلیفۃ المسلمین جانا تو کوچ فرما رہے نے گھر اندر نہ نما کفن موجود ہے نہ نویں کفن واسطے پیسے موجود نے حضرت ابو بکر دی زندگی ویکھو لوگو دیکھو تے صحیح میں تمہارا ماری جنی تکلیف آ جاوے تے اللہ تے گلے شروع کر دینے حاکم وقت خلیفہ تم بلا فصل حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی دنیا تو چاہ رہے نے گھر اندر نہ ہی نما کفن نہ ہی نویں کفن واسطے پیسے نے فرمان لگے بیٹی تینوں کس دسیا ہے اوتھے نویں کفنا نال گل بن دیے کفن پرانا کیوں نہ ہوئے اگر عمل چنگے ہوان گے تے جنت دیاں پوشاکاں قبر وچ آ جان گیاں جنت دے پچھونے تے اوڑنے جناب ہاں جی اللہ اکبر قبر وچ پہنچ جان گے قبر دے دھیرے نو جنت دا نور جنت دی روشنی دور کر دے گی اللہ اکبر بیٹی اے دے اندر رونے دی وجہ کی ہے ہاں جی کیڑی وجہ ہے اے دو دھلیاں ہویاں چادراں پرانیاں چادراں انہاں در مینوں دفنا دینا اگر کوئی نواں کپڑا میسر آوے کسی یتیم مسکین نو دے دینا جو موئے بندے نالو جیوندا بندہ زیادہ ضرورت مند ہوندا ہے کل نفس مسئلہ یاد کرو کل نفس ذائقۃ الموت کل من علیہا فان ویبقى وجه ربك ذو الجلال والإكرام حضرت ابو بکر صدیق رضی اللہ کہہ دو نا رضی اللہ تعالی انہاں دے کول حضرت صحابہ حاضر ہویا کر دے حضرت عمر دے بارے اندر عرض کیتا کر دے سن ابو بکر جی عمر نو خلیفہ نامزد نہ فرما کے جانا عمر جلالی طبیعت دا بندہ ہے ساڈے واسطے مسائل کھڑے ہو جان گے حضرت ابو بکر فرماندے سن عمر تے جدوں بار خلافت پڑ جائے گا عمر دیاں سختیاں نرمیاں اندر بدل جان گیاں ہویا بھی اسی طرح علامہ شبلی نمانی اپنی الفاروق اندر لکھتے ہیں حضرت عمر اپنے خلافت دے ایام اندر دمشق دے دورے دے گئے مہینہ بھر کھلیاں کچہریاں لگا دے رہے جن لوگاں دیا شکایات چھوڑ دے رہے واپسی سفر تے آ رہے نے جنگلی علاقے اندر ایک خیمہ نظر آیا سواری تو نیچے اترے سواری نو درخت نال بنیا اور اندر اجازت لے کے خیمے دے اندر داخل ہوئے ویکھیا تے کہ بڈڑی تو نبی نے ماں بیٹھی ہوئی ہے حضرت عمر فرما دے اما امیر المومنین عمر دا عطا پتا ہوئے تے دس عطا پتا ہوئے تے دس کہندی میں زیادہ تے نہیں جان دی ان دنوں امیر المومنین دمشق دے دورے تے تشریف لے آئے ہوئے سن کھلیاں کچہریاں لگا دے رہے نے لوگاں دی شکایتاں سن دے رہے نے آج کل واپسی کدھر مدینے وال سفر تے جا رہے ہیں اللہ اللہ اکبر
انہاں لوگاں دی سی آئی ڈی کتنی مضبوط، اپنے خلیفے نال تعلق کتنا مضبوط ہے، غیب نہیں جان دی، نہ تے دیکھو ریڈیو دا دور، نہ ٹیلی ویژن دا دور، نہ موبائل سسٹم، نہ کوئی ایسا اخبارات دا نظام، اللہ اللہ، یہ دے باوجود انہاں لوگاں دی سی آئی ڈی کتنی غیب نہیں جان دی، انہوں نہیں پتا امیر المومنین تے نال ہی کہندی اللہ غارت کرے عمر نو بکھاں نال تڑپنیاں، ایک دانا غلے دا میرے تک نہیں کھلایا۔ حضرت عمر کمب گئے تے پکے جو کہ کہندے اماں امیر المومنین تک اطلاع پہنچائی ہے، اپنی بھوک دی خبر دیتی ہے، تے ماں کہندی ہے جیڑا خلیفہ میری بھوک دی خبر نہیں رکھ سکتا انہوں خلافت تو دستبردار ہو جانا چاہیے۔ اللہ اللہ، حضرت عمر کمب گئے۔ آج کل دا ہوندا نا کوئی اللہ معاف فرمائے کہ جی مشرف نواں جدو سارے ملک تے قابض ہویا نا حکومت پاکستان تے، جنرل پرویز مشرف نے جدو قبضہ کیتا ہے، لاہوریاں نے ہڑتال کیتی سی کہ نہیں؟ انہوں نے کہا سی 2 ہفتیاں تک اسی ہڑتال جاری رکھاں گے اگر سارے مطالبے پورے نہ، کیوں بھی بولو۔ اگو دوسرے دن اخبار اندر بیان مشرف دا کی آیا سی، ساری دنیا نو پتہ ہے، انہیں لکھیا سی 2 ہفتیاں دی گل کر دیو، کنے سال دا کیا سی؟ 2 سال، 2 سال تک ہڑتال جاری رکھو، میں پھر بھی تواڈے مرن دا انتظار کراں گا۔ تواڈے مرن دا پاکستانیوں نہیں ویکھدے دنیا چ ایسے درندے حکمران بھی حکومتاں کر کے جاندے نے، اپنا نام اعمال سیاہ کر کے ٹر جاندے نے، لیکن حضرت عمر سی عمر رضی اللہ تعالی عنہ غصے نہیں ہو جاندے اسماعیل نال، نہ نہ نہ، حضرت عمر رضی اللہ تعالی ایویں بڑھڑی ماں دے سامنے اکھاں تنبیلی اماں دے سامنے ہاتھ جوڑ کے کھڑے ہو جاندے نے، کہنے اماں میں تیرا مجرم عمر، ملزم نہیں، ملزم ہو رہا ہے مجرم جدے تو جرم ثابت ہو جائے، میں تیرا مجرم عمر، اللہ واسطے معاف کر چھوڑے، سال بعد اندر ختم ہویا کرے گا، سال دا راشن ماں دے کول پہلے پہنچا دیا کرانگا، اللہ واسطے معافی چاہنا، ماں جے خاموش ہے۔ حضرت عمر جلدی نال بوڑھی ماں دے قدم پھڑ لیندے نے تے کہندے نے اماں اللہ دی عدالت اندر عمر کو تیرے اس کوسچن دا آنسر نہیں دیتا جانا، اس تیرے سوال دا جواب نہیں دیتا جانا، معاف کریں گی تو جاؤں گا۔ قدم پھڑے ہوئے حضرت عمر روئی جا رہے نے، بوڑھی ماں دی آنکھاں چوں آنسو ڈل پیندے نے، کہندی ہے ہاں جی جاؤ تانوں معاف کر چھوڑیا ہے، نال ہی رو کے کہندی ہاں اے بندے نو امیر المومنین ہونا چاہیے۔ اللہ اکبر اللہ۔ حضرت عثمان رضی اللہ تعالی، ایک مثال، 2 4 نہیں کہ ان بات لمبی نہیں کرنی، بات کو جلدی کلوز کرنا ہے، ویسے تین لوگوں دیا زندگیاں پوریاں بیان کیتیاں جان تے فکر آخرت دے باز ہی بنتے چلے جاندے نے، لیکن میں ایک مثال دے کے گل سمجھاواں کیسے لوگ سن جنہاں نوں آخرت دی فکر لگی ہوئی۔ حضرت عثمان، سارے کہہ دو رضی اللہ رضی اللہ تعالی، حضرت عثمان قبر تے کھڑے ہو جاندے، زاروں قطار روئی جاندے نے، داڑھی مبارک بھٹنا شروع ہو جاندی ہے۔ ایک بندہ کہندا امیر عثمان جی اور سرات دے بھی تذکرے ہوندے نے، جان کڈن دیاں سختیاں دے، حشر نشر دے تذکرے اور جہنم دیاں ہولناکیاں بیان کیتیاں جاندیاں، قیامت دے دو ناک ہولناک مناظر بیان کیتے جاندے نے۔ اتنا نہیں ہو روندے جتنا قبر نو یاد کر کے روندے ہو۔ حضرت عثمان فرما دے سن میں اللہ دے نبی کولوں آپ سنیا ہے، حضور فرما رہے سن قبر آخرت دی منزلاں وچوں سب تو پہلی منزل قبر ہے۔ یہ بندہ پہلی چیک پوسٹ تے پکڑ لیا گیا، اگلیاں منزلاں تے اور زیادہ اوکھیاں ہو جان گیاں۔ بابا جی لکھوی رحمت اللہ علیہ نے کیا نقشہ بنیا ہے، لیکن نہ قبر کہندی ہے اوتھو باڑ لیاویں دیوار تے میں وچ سخت غنیرا۔ میرے ویر غور تے کر، 16 چک والے لاہوریا غور کر، کہندی کیے اوتھو باڑ لیاویں دیوار تے میں وچ سخت غنیرا، میں وچ فرش فراش نہ کوئی تے فرش بناویں میرا۔
زمین تے اکڑ کے نہ چلیا کر. قبر کہندی میرے اندر آئے گا میں تیریاں پسلیاں توڑ کر کے رکھ دیاں گی. مولانا لکھ دے نے پھر کھٹے قبر شکنجا دے ہڈیاں بھن مروڑے. پھر کھٹے قبر شکنجا دے ہڈیاں بھن مروڑے. پسلیاں بن چور کرے اور منہ سر گردن توڑے. حضرت علی دے بارے دے اندر سیدہ فاطمہ فرما دے سیدہ فاطمہ ہاں جی رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے حضرت علی مزدوری تو واپس آندے تھوڑی دیر عشاء دی نماز تو بعد بسترے تے آرام کر دے پھر اپنے آپ مصلے دے سپرد کر دیں. ساری رات علی انج رو رو کے گزار دے جویں بچہ بلک بلک کر کے رو رہا ہوندا ہے. حضرت فاطمہ تو یاد آیا عمر بن عبدالعزیز دی بیوی دا نام بھی فاطمہ سی نا. کہندیاں نے فاطمہ بنت عبد الملک کہندیاں نے بڑے لوگ حجاں کرنے والے ویکھے نمازاں پڑھنے والے روزے رکھنے والے صدقات خیرات کرنے والے بڑے لوگ ویکھے مگر عمر بن عبدالعزیز نالوں زیادہ اللہ دے ڈر کو رون والا بندہ نہیں ویکھیا. اتنا زیادہ روندے رو رو کے زندگی گزار اے حضرت عمر بن العاص رضی اللہ عمر بن عبدالعزیز تو بعد عمر بن عاص دیواری آئی. حضرت عمر بن عاص سارے کہہ دو رضی اللہ تعالیٰ عنہما. ایویں جناب حضرت عمر بستر مرگ دے لیٹے ہوئے نے لوگ انہاں دی بیمار پرسی کرن واسطے آئے ہوئے نے نا اور جناب جی کہندے کی نے بیمار پرسی کرن واسطے آئے ہوئے. حضرت عمر اچانک دیوار بننے منہ کر کے تے زارو قطاری رون لگ جاندے. لوگ آکھدے نے عمر کیا اللہ دے نبی نے تینوں جنتی نہیں آکھیا؟ کہ جنتی تے آکھیا ہے پھر کیوں رو رہے ہو؟ حضرت عمر فرما دے نے مینوں اپنی زندگی دے 3 دور یاد آئے. ایک تے جدوں میں نبی پاک دا دشمن ہویا کردا سا پیارے محبوب دے قتل دے پروگرام بنائی پھردا سا اگر ان لمحات اندر موت آ جاندی سیدھا جہنم اندر چلا جاندا. اے دے بعد اللہ دے پیارے نبی دنیا تے میں پیارے پیغمبر دا کلمہ پڑھیا حضور دے نال لگ کے کفر دے خلاف جنگاں لڑیاں پار جنت دیاں بشارتاں وصول کی دیاں. اگر انسان لمحات اندر موت آ جی موت آ جاندی سیدھا جنت وچ چلا جاندا. اے بھی وقت گزر گیا. تیسرا دور یاد آیا کہندے نے میں اللہ دے پیارے نبی دنیا تو چلے گئے آپ تشریف لے گئے نے ہن پتہ اسی لوگ دنیا دے دھندیاں اندر پھنس گئے ہاں ہن پتہ نہیں اللہ دے دربار اندر کی بنے گا. کہنے اس منظر نے رونے تے مجبور کر چھڑیا. حضرت عمر فرمایا کردے سن لوگاں نوں سکرات لگ جاندی ہے ہوش و حواس قائم ہوندے نے سکرات لگ جاندی ہوش و حواس کی میں لفظ بولے ہوش و حواس قائم ہوندے نے. اللہ اکبر. لوگ کیفیتاں بیان کیوں نہیں کردے جڑیاں انہاں نال بیت رہیاں ہوندیاں نے. حضرت عمر تے وقت آ گیا ہے. حضرت عبداللہ بن عمر یا عبداللہ بن عباس نے پوچھا ہن تسا دسو تواڈے نال کی بیت رہی ہے؟ حضرت عمر دی چیخ نکل گئی. کہندے نے لوگو اے کیفیتاں بیان تو باہر نے بیان نہیں ہو سکتی ہیں. انج لگتا ہے جویں آسمان زمین تے آ ڈگیا ہے میں زمین اور آسمان دے درمیان وچ آ گیا. کہندے مینوں ایویں معلوم ہو رہا ہے جویں میرے پیٹ اندر کھجور دے کنڈے بھر دیتے گئے نے. اللہ ایڈی مشکل نال جان نکل رہی ہے. اللہ اکبر. حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے مت کوئی بندہ خیال کرے کہ جناب نیک بندے نو جان کلن دی سختی نہیں آندی. بخاری دی حدیث ہے امی فرماندیاں میرے نبی نے سکرات لگی ہوئی پانی دا پیالہ بھر کے کول رکھیا ہویا بار بار ہاتھ گلا کر کے چہرے تے ملی جاندے سن. نالے آپ فرماندے سن اللہم اعنی منکرات الموت او سکارات الموت.
موت دیاں تکلیفاں، موت دیاں سختیاں، ایتھے میرے استاد خطیب ایشیا، خطیب عالم اسلام حضرت مولانا قاری عبدالحفیظ صاحب دامت برکاتہم العالیہ، انہوں نے ترجمہ کیتا ہے نا سبحان اللہ، اللہ میرے شیخ دی لمبی زندگی فرماتے صحت نال اللہ، ہر روز ماما صدیاں بعد کدھر قاری عبدالحفیظ جم دیا نے، روز روز قاری عبدالحفیظ پیدا نہیں جو ہوندے، اللہ اکبر اللہ، کیا خوب رنگ بھرے، اللہ اللہ فرماندے نے 12 ربی دی صبح نور اجالا سی، پڑھ دے محمد پیارے اللہم بالرفیق الاعلی سی، 12 ربی دی صبح عائشہ نے ہاتھ چکے منگ دی دعاواں، اللہ میرے محمد تائیں دے دے شفاواں، حکم میرے اللہ دا پورا قوان والا سی، 12 ربی دی صبح میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے نور الہدا دے، نور الہدا دے، بدر الدجا دے ہاتھ ہاتھاں حضرت عائشہ دے ہاتھاں وچ آ گئے، ایتھے حضرت چہ لکھدے نے ہاتھاں وچ ہاتھ آ گئے نور الہدا دے، بس کر دعا دی عائشہ وقت آ گئے قضا دے، حکم میرے اللہ دا ٹلنے نہ والا سی، 12 ربی دی صبح ماں فاطمہ آئی وندی ابا پیارا، وا کر بابی کیڈا دکھ گئے بھارا، آ گیا نیڑے نیڑے اجل پیالا سی، 12 ربی دی صبح کہندا بلال سونیا میں مر جاندا، تہاڈی جدائی والا صدمہ نہ پاوندا، زندہ ہمیش کاری رب تعالی، لفظ کاری تو مراد استاد جی نے، زندہ ہمیش کاری رب تعالی، 12 ربی دی صبح نور اجالا سی، پڑھ دے محمد پیارے اللہم بالرفیق الاعلی بالرفیق الاعلی، حضرت عائشہ فرماندیاں نے پیارے نبی صلی اللہ علیہ وسلم مات النبی صلی اللہ علیہ وسلم فی بیتی وفی یومی وراسہ بین ساری و نحری، میرے پاک پیغمبر میری واری والے دن میرے حجرے اندر اپنے رب کو جانے دی تیاری فرما رہے سن، حضرت سر میرے کلیجے نال لگا ہویا سی، اما جان فرما دیا رات رات ڈھل گئی ہے، میرے محبوب تکلیف ود گئی ہے، پورے گھر اندر نظر ماری مگر نائی چراغ موجود ہے، نائی چراغ بالن واسطے تیل ہی موجود ہے، پڑوسن آواز دے کے کہنیاں نی بہنے تھوڑا جنہ تیل ہی ادھارا دے دے، جاندی واری دیا جلا کے اپنے محبوب دا دیدار تے کرنا، ایویں طرح رات گزاری، حضرت فاطمہ فرماندیاں بار بار کوئی بوا کھٹ کھٹ آندا ہے، جا کر کے وینیاں تے نظر نہیں آندا، آ کے عرض کر دیا نے بابا بار بار کوئی بوا کھٹکھٹا رہا ہے، جا کر کے وینیاں تے لک جاندا ہے، نظر نہیں آندا، فرمایا دیے اے اوے جڑا کدے خالی نہیں جایا کردا، بھراواں دیاں باواں بن جاندا ہے، بچے یتیم کر جاندا ہے، والدین دیاں گودیاں تے سونے سونے پھول کو لے جاندا ہے، بیٹی تیرے ابے نو لاون واسطے آیا ہے، مگر اندر اودوں آئے گا جدوں تیرا ابا محمد آنے دی اجازت دے گا، سمجھو سمجھو، اور لوگو اپنی زباناں نو بند کر لو، کسے دے خلاف نہ کیا کرو، فلان نبی نو وڈے برابر دا سمجھدا ہے، اسی آکھنے ساڈا عقیدہ سن میرے ویر، اپنے مٹھیاں دا ہوکا دینے ہاں، سارے جہان دے بڑے بھرا مل جان، سارے جگ دے اولیاء اللہ مل جان، سارے جہان دے مائی باپ عزتاں والے مل جان، اور سارے دے سارے انبیاء مل جان، سارا جگ رل کے بھی سونے محمد ورگا نہیں ہو سکتا، سارا جگ رل کے بھی سونے آقا ورگا ایک بڑا برا نہیں پھر دے گا، کہاں
جدی اجازت نال ملک الموت اندر آندا ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو جبریل آ گئے سونے اللہ نے فرمایا ہے جے میرا محبوب دنیا تے رہنا چاہتا ہے سونے نو آکھو سدا رہ رو صدا جے میرے کو آنا پسند کر دے ہو ملک الموت باہر انتظار کر انہوں اندر آن دی اجازت فرما دے ہو میرے نبی نے اجازت فرمائیے ہاتھ اگے کیتا میاں چا فرما دیاں جویں جناب کسے نال مصافحہ کری دے حضرت دا توتا ہی چلا گیا میرے نبی غلاماں لوڈیاں دی حقوق بیان فرمائے میرے نبی نے میاں بیوی دی حقوق استاداں شاگرداں دے حقوق میرے نبی نے بیان فرمائے حضور صلی اللہ علیہ وسلم اولاد والدین دے حقوق دیاں باتاں فرما رہے نے ہاتھ ہوئے ہوئے تھلے ہونا شروع ہویا اللہ دے نبی دا دم رخصت ہونا شروع ہو گیا ہے حضور نے ساری گلاں مکائیاں اور آخری ضروری تاکیدی بات آپ نے فرمائی حضرت فرما دے الصلاۃ نماز نماز او لوگوں نماز دا فکر کرے آجے میرے نبی دا تتلے آ گیا امی فرما دیا میں سمجھ گئی میرے نبی جہاں تو کچھ فرما گئے نے انا للہ و انا الیہ راجعون حضرت عائشہ دی آنکھاں ساون بادوں دیاں چھڑیاں ہی بن گئیاں حضرت عائشہ نے رج رج کے چہرے نو چومیا تے چادر نہ ڈھکیا ہے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ کم گئے ہوئے گھوڑا دوڑا کے واپس آ رہے ہیں پتہ سی نا پیارے نبی دی طبیعت بڑی ناساد ہے رستے اندر ایک بکریاں چارن والا چھڑو ڈگ ڈگ جاندا ہے حضرت ابو بکر پوچھتے ہیں بیٹا تینوں کی ہویا کہندے نے تایا جی تسی نہیں جان دے جناب رسول اللہ سانو یتیم کر گئے نے اللہ دے نبی جدائیاں دے گئے نے حضرت ابو بکر صدیق دی آنکھاں چوں آنسو لگ پے دوڑے دوڑے جلدی نال حجرہ صدیق اندر پہنچے چہرے تو پلہ ہٹا کے چومن لگ جاندے نالے کہندے نے سونے اللہ نے تہاڈی زندگی کیڈی سونی اور پکیزہ بنائی سی ایویں اللہ نے تہاڈی موت کیڈی سونی تے پکیزہ بنائی ہے رب دی سو اج دے بعد تہاڈے تے دو موتاں کدی بھی وارد نہیں ہون گیاں جو ہونی سی تو ہو چکی کل نفس ذائقۃ الموت کل من علیہا وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ چہرے نو چادر نہ ڈھکیا ہے مسجد دا معائنہ کر دیں اوتھے کچھ اور ہی نظارہ ہے صحابہ اندر قرآن مچیا ہوا ہے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ ویکھ دے نے حضرت عمر نو تلوار میان چوں ننگی کر کے فضا اندر لہراندے ہویاں صفاں دے درمیان دوڑے پھر دے نے نالے آکھرے نے کوئی بندہ ہو جا لفظ بولے حضور فات ہو گئے میں دی گردن اڑا دیاں گا حضرت ابو بکر فرما دینے اجلس یا عمر عمر بیٹھ جا کمرہ تے نہیں ہو گیا ہے الرحیق المختوم والے مولانا صفی الرحمان مبارک پوری بھی لکھ دینے حضرت عمر نہ بیٹھے انہاں دے ہوش و حواسی گمنے حضرت ابو بکر خطبہ شروع فرمایا لوگ عمر بنو ہٹے حضرت ابو بکر ونے متوجہ ہوئے حضرت ابو بکر پڑھتے نے امام بخاری نے اپنی صحیح اندر خطبے نے نقل فرمایا پڑھتے نے من كان منكم يعبد محمدا فإن محمدا قد مات ومن كان منكم يعبد الله فإن الله حي لا يموت جڑا بندہ اللہ دی عبادت کردا سی او دا رب حی قیوم ابدا ہمیشہ ہمیشہ زندہ ہے او دی سدا عبادت کرے جڑا بندہ محمد دی عبادت کردا سی او یقین جان لوے فإن محمدا قد مات اللہ دے نبی چلے گئے جے نال ہی قرآن پڑھ دے نے وما
محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات أو قتل انقلبتم على أعقابكم. ان صحابہ نو گل سمجھ آئی ہے اور ایک دوسرے نال گلکھڑیاں پاپا ملتے ہیں نال روندیاں کہنے وما محمد الا رسول. اللہ اکبر. یہ پڑھتے پھرتے ہیں اتنے تائیں ایک بندہ دوڑیا دوڑیا آ رہا ہے دوڑیا دوڑیا آ رہا ہے کہندا این ابو بکر. کتھے ابو بکر؟ این ابو بکر. کتھے ابو بکر؟ حضرت ابو بکر فرماندے کیوں کی ہویا کیوں شور مچاندا رہے؟ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ عرض کردا ہے آن والا بندہ شور مچانا کہندا پیارے ابو بکر جی حالات تے کنٹرول فرما لو بلال تے کمڑا ہویا جاندا ہے جنگلا بنے منہ کیتا تے دوڑے آئی جا رہے. حضرت ابو بکر بوڑھے جسم نال بھارے جسم نال دوڑے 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 بلال نو آبادی چو نکل دے نو پکڑ لیا کہ فرمان لگے یا بلال انت آقانا انت مولانا انت آقانا انت مولانا. بلال تو ہی ساڈا سردار ہے. اگے جناب رسول اللہ تا آگے مفارقت دے گا نبی دیا بانگیا ہن تو چھڑ چلے. بلال ایڈا ظلم نہ کماوی سانو کلیاں چھڑ کر کے نہ جاوی. حضرت بلال عرض کر دے ابو بکر جی امیہ دی غلامی وچوں مل خرید کے اپنا نوکر رکھ لیا سی یا اللہ دی رضا واسطے آزاد کروا چھڑیا سی. ایتھے حضرت ابو بکر دیا مٹھائی نکل گئیاں کہندے نے جنت دے دولے بلال اوکے ویلے کے وجیاں کہانیاں چھیڑ لئیاں یہ وہ جے کسے چھیڑ لینے بلال کون تینوں اپنا نوکر سمجھدا ہے تو آزاد ہے آزاد ہے آزاد آزاد ہے. حضرت بلال ہن ہاتھ جوڑ کر کے کھڑے ہو جاندے ہیں کہندے نے پیارے ابو بکر جی ہن ناراض نہ ہونا آزاد بندے اپنی مرضیاں دے مالک ہویا کردے مینوں ایتھے میرے آقا جی نظر نہیں ہوندے ایتھے میرے تو رہا نہیں جاندا. حضرت بلال نے ہمیشہ واسطے کوفے نو مسکن بنایا. مدتاں بیت گئیاں سنت رہندی چلی آ رہی سی ذہن چایا کہ بلال چل رہے نے مدینہ بھی موجود ہے حسن و حسین بھی اجے تک زندہ نے آؤ سنت پوری کر کے آئیے. مدینے وال روک کر لیندے نے لوگاں نوں پتہ لگیا بلال مدینے وال منہ کیتی آندا ہے. سارا شہر بلال دے استقبال واسطے امنڈ آیا باہر نکل کھڑا ہویا. حسن و حسین دوڑے دوڑے سب تو پہلے پہنچ گئے جا کے سلام دعا دے بعد کہندے نے نانا جی نانا آکھیا کردے سن بلال نوں. حسن و حسین کہندے نانا بلال کی حال رہا ہے تہاڈا؟ حضرت بلال دی چیخ نکل گئی کہندے نے نواسیو نبی دے غلام کولو حضرت دی جدائی دے بعد حال پوچھ دے ہو حال کی ہونا سی اگر میرا حال ہوندا میں مدینہ کیوں چھڑدا. حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ پوچھدے نے نانا پھر کیویں آئے ہو؟ کہنے سنت رہندی چلی آؤ میرے کندھیاں تے سوار ہو جاؤ اج میرے والا اندر اوویں ہاتھ پا لو جویں اپنے نانا محمد دی زلفاں دا ہاتھ پایا کردے سو اوویں سواری بنا کے چلو جویں اپنے نانا محمد نو سواری بنا کے چل دے سو. حسن و حسین عرض کردے نے نانا بلال اسی جوان ہو چکے ہیں تسی بڈھڑے ہو گئے ہو ساڈا بوجھ نہیں اٹھا سکو گے. حضرت بلال کہندے نے نواسیو بلال بڈھڑا ضرور ہے مگر بلال دا پیار جے انجے جوان ہے. اللہ اکبر. ایک پاسے حضرت حسن نو بٹھایا دوسرے پاسے حضرت حسین نو بٹھایا. اللہ اکبر کہہ کے کھڑے ہو گئے. واہ بلال ایسی کمرے بہ کے تے کلمہ نہیں نہ پکایا سی ہے ہن تے گل سنن دا بھی متحمل کوئی نہ ہوئے. بلال نے اپنی جان تے بیتیاں ساریاں اللہ اکبر اللہ اللہ
اور لوگوں پتھراں تے کھسٹ کے مارا کھا کے بلال نے کلمہ پکایا سی. بلال اللہ اکبر کہہ کے کھڑے ہو گئے. حسن و حسین نے بالاں در ہاتھ پا لے. لوگ انہیں دیواراں بن گئے, گلیاں بھریاں گئیاں, عورتاں انہیں کندھاں تے لٹک گئیاں, مکاناں دیاں چھتاں تے چڑھ گئیاں. ہر ایک آکش اکبارے حضرت بلال نے نبی دا دور یاد کروا چھڑیا ہے. سدھے مسجد اندر پہنچے, حسن حسین نو اتاریا. لوگ جھرمٹ ہو جاندے نے, ہر کوئی آکھ رہا ہے نبی دے بانگے بلال مدتاں بیت گئیاں. مدینے دیاں فضاواں اذان بلالی تو محروم رہیاں نے. دھما پا دیو بلال, نبی دے دور والی اذان سنا دیو. ترس گئیاں فضاواں بلال تیری آواز کو. اللہ اکبر. حضرت بلال آکھتے نے نہیں نہیں نہیں, میرے تو اذان نہیں آکھی جاندی. حسن و حسین اگوں دی آ جاندے نے, نانا اذان ضرور سنانی ہوئے گی. حضرت بلال آکھتے نے نواسیو اذاناں تے میرے تو نہیں آکھیاں جاندیاں, مگر تہانوں موڑیا نہیں جاندا, تہانوں ٹالیا جو نہیں جاندا. اذان شروع کی تھی, پڑھدیاں پڑھدیاں ایتھے پہنچے نے اشہد ان محمد پورا نہیں ہویا, واشکا کے زمین تے گر گئے نے. جناب لوگ کہندے نے پھڑو نبی دا بانگا ہتھاں چو گیا جے بلال. بلال گیا جے, پھڑو بلال نو. حضرت بلال نو پکڑیا گیا. کوئی جناب ایویں دبا رہا ہے, مٹھی چاپی کر رہا ہے, کوئی جناب ایویں چہرے تے پانی دے چھٹے ماردا ہے. ایک نے پانی منہ اندر پایا. حضرت بلال نو ہوش آیا, اکھاں کھولیاں. حضرت بلال دیاں اکھاں چوں آنسو ڈلک پے. رو کے کہندے نے میں تانوں آکھیا نہیں سی کہ بلال نے اذاناں آکھ لئیاں نبی دے دور اندر جڑیاں آکھنیاں سن, ہن میرے تو اذاناں نہیں جی آکھیاں جاندیاں کیوں جو ایتھے مینوں میرے آقا نظر نہیں آندے. حضرت فاطمہ کہندیاں نے بابا جی نظر نہیں آ رہے. حسن و حسین کہندے نے نانا جی نظر نہیں آندے. صحابہ کہندے نے پیارے آقا. حضرت عائشہ فرماندیاں سرتاج نظر نہیں آندے. نظر کتھوں آن, کل نفس ذائقۃ الموت کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام. دار التوحید سیڈیز سینٹر, جامع مسجد خالد بن ولید نزد ریلوے اسٹیشن رائے ونڈ. اس تو مل جائے گی کیسٹ اور بھی